محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ آپ سے ہم کلام ہونے کے لیے ملتمس ہوں شہید ملت حضرت علامہ احسان الہی ظہیر رحمت اللہ تعالی علیہ کے دست راست شیر ربانی حضرت یزدانی شہید کے وفادار دوست امیر محترم حضرت علامہ پروفیسر ساجد میر صاحب کے معتمد خاص اور پاکستان کے طول و عرض میں کیا شہر، کیا نگر، کیا دیہات، کیا گاؤں، گلی گلی، نگر نگر، شہر شہر رب کی توحید، سرور کائنات کی پیاری سنت، صحابہ اکرام کی عظمت، اہل بیت کے وقار کی دہائی دینے والے مسلک اہل حدیث کا دن اور رات ایک کر کے پرچار کرنے والے تشریف لاتے ہیں۔ بابا تبلیغ، خطیب پاکستان، شیر ربانی حضرت مولانا صاحبزادہ حافظ عبدالعلیم صاحب یزدانی، مرکزی نائب امیر مرکزی جمعیت اہل حدیث پاکستان، جن کی عمر بیت گئی، داڑھی کے اور سر کے کالے بال، سیاہ بال سفید ہو گئے، رب کی توحید بیان کرتے کرتے، آقا کی عظمت بیان کرتے کرتے، اور حضرت کا پسندیدہ ترین موضوع ہمیشہ رہا امام کائنات کی عظمت، آپ کا مقام، آپ کا مرتبہ، آپ کی فضیلت، آپ کی منقبت، اور حضرت نے دن اور رات اللہ کی توحید کے ساتھ ساتھ سرور کائنات کی محبت کے درس کو عام کیا۔ میں حضرت کی خدمت میں ایک شعر عرض کروں گا۔ میرے ہاتھوں سے، میرے ہونٹوں سے، میرے ہاتھوں سے، میرے ہونٹوں سے خوشبوئیں جاتی نہیں ہیں، میں نے اسم محمد لکھا بہت، چوما بہت۔ تشریف لاتے ہیں شیر ربانی صاحبزادہ حافظ عبدالعلیم صاحب یزدانی۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان مصطفیٰ، شیر ربانی صاحبزادہ حافظ عبدالعلیم صاحب یزدانی۔ السلام علیکم۔ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الم نجعل لہ عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین۔ حمد و ثنا، کبریائی، بڑائی اس خالق کائنات اللہ احکم الحاکمین واسطے ہے، جس خالق و مالک نے اس پوری کائنات دا نظام خدا پیدا فرمائے۔ لا تعداد اور بے شمار درود و سلام سرور کائنات امام الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے۔ حضرات، نوجوان خطبات خطاب سماعت فرما چکے ہو، ٹائم بہت زیادہ ہو گیا ہے، 2 بجن لگے جے ہے جی،
ਉਹ ਵੇਖ ਲਓ ਨਾ, ਉਹਨੂੰ ਛੱਡ ਦੇ। ਆਂਦੇ ਨਹੀਂ ਉਹਨੂੰ ਇਹ ਛੱਡੋ, ਮੈਂ ਤਾਂ ਵੀ ਰੱਬ ਦੇ ਘਰ ਲੱਗੀ ਏ, ਮੈਂ ਤਾਂ ਉਹਦੀ ਗੱਲ ਕਰ ਰਿਹਾ। ਤੇ ਮੈਂ ਅਜੇ ਗੁਜਰਾਂਵਾਲੇ ਵੀ ਪਹੁੰਚਣਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਤੇ ਅੱਜ ਬੜੇ ਠੰਡੇ ਠੰਡੇ ਢਿੱਲੇ ਢਿੱਲੇ ਬੜੇ बैठे हो, खैर तो है क्यों भाई, परेशान परेशान जे। अज 23 मार्च है, अज 23 मार्च है। अज दे दिन मेरी क़यादत दुनिया तो टुर गई सी। अल्लाह पाक जिथे सुते ने अल्लाह उन्हां दियां कबरां नूं मुनव्वर फरमाए। बड़ी बाग बहार वो दौर वेखिया है, वो जिंदगी गुजारी। और फिर उन्हां दोवां ने जमात नूं जिस तरह झंझोड़ के और ललकार के बाहर ले आंदा है, ये मैं समझना हाँ कि उन्हां दा ही हिस्सा है जेड़े अपने अपने दफ्तरां दे अंदर लुकदे छुपदे सन कि लोकी सानू ये ना कहन भी ये भाभी ने अहले हदीस ने। उन्होंने उन्होंने ताकत दी, हिम्मत दी, जुर्रत दी। मेरी मुराद नौजवानों, अल्लामा इहसान इलाही ज़हीर शहीद रहमतुल्लाह अलैह और अल्लामा हबीबुर रहमान शहीद रहमतुल्लाह अलैह, एक मर्द कलंदर जन्नतुल बकी च सुता है और एक कामुकी दी सरजमीन अंदर आराम कर रहे हैं। और फिर उन्होंने जिहड़े साथी शुहदा वो अपने अपने मुकाम ते आराम फरमा रहे हैं। साड़ी दुआ है अल्लाह उन्होंने जन्नत दा बगीचा बना दे जिथे जिथे सुते ने। चीज़ कुछ होर सोच के आया सा 23 मार्च के हवाले नाल। अगों नौजवानों ने जिहड़ी गल छेड़ दी है और फिर मैनू थोड़ा जिहा आसरा मिले कि सियालकोट के नौजवान उलमा भी खादमे आला दे खिलाफ बोल रहे हैं जी, ते शहबाज शरीफ नूं ललकार रहे हैं। और क्यों ललकार रहे हैं वो तुहानूं पता लगा है नौजवान उलमा दी ज़बान चो जो सुनिया जे। क्यों भी बाबिओ, इन्हें एक बिल बनाया है और वो बिल ये बनाया है कि जे कोई मर्द जिहड़ा है वो अपनी बीवी नूं मारे कुटे तशद्दद करे, फिर वो जिहड़ी बीवी है ना वो थाने चली जावे, थाने जाके इत्तला करे कि मेरा खामद जिहड़ा है मेरे ते सख्ती करदा है, तशद्दद करदा है, लिहाजा उन्होंने गिरफ्तार कर लो। वो गिरफ्तार हो जाएगा, फिर वो 72 घंटे ना घर नहीं जा सकेगा। आंदे ने एक कड़ा है बनाया, कड़ा ये तो मलंगा वास्ते बनाई दा, मलंग पाते ने। वो कड़ा जिहड़ा है ना वो उन्होंने पहना दिता जाएगा। जिसले वो घर दे कोल जावेगा भी ना, इस तरह लंघेगा भी, ते अंदर बीबी नूं ना उहदा आला एक जिहड़ा है वो अंदर पिया होवेगा कड़े दा। वो जिहड़ा फिर ना अंदरों आला बोल पवेगा भी होए वो फिर आ गया ही। कौन आ गया? महमदी साहब कौन आ गया? जिन्हों है मैं 72 घंटे वास्ते कढ़िया सी ना, वो फिर आ गया। ते फिर उन्होंने ना वो पुलिस आएगी, फिर उन्होंने भजा देगी उतों। बीबीओ तुसी ना ये मेरी गल सुनिया जी, जी मैं गल कर रहा ना ये सिर्फ मर्दां वास्ते कर रहा। ये मर्द अजकल परेशान ने, इन्हां दे खिलाफ एक कड़ा बनया है। मैं तुहाडे कोलों पुछना कि जेड़ी बीवी
تھانے پہنچ گئی اور وہ خاوند جڑا ہے تھانے چلا گیا، گرفتار ہو گیا۔ پھر جدو واپس آئے گا 72 گھنٹیاں تو بعد وہ خیر گزارے گا۔ اب پرسوں دی اخبار سجے ایک بی بی نے ہو جہا پٹھا ایک کام کر لیا۔ میری تا دعا ہے کہ یا اللہ اس شہباز شریف نو کڑا کتے پوا دے نا، یہ دی ایک بیوی نہیں جے، ہاں یہ پوچھا جے کسے کو لوں، ہاں یہ کتے انہوں کڑا پہ جائے نا تے جس لئے کر دو کولوں دی لنگے تے اندر ٹن ٹن ہو جاوے تے وہ آکھے لے وہ آگیا ہی او چلیا او کملیا کیڑے پاسے پہ گئے ہیں تے کنہ دی گل مندے پہ جے غیر ملکیاں نو خوش کرن واسطے، این جی اوز نو خوش کرن واسطے۔ اب پیچھے پرسوں اخبار سی پی خامد نو نے گرفتار کروا دیتا، جس لئے وہ رہا ہو کے آیا نا انہیں ایک کو گل کی تھی بی بی چل تینوں آج تو بعد طلاق، وہ طلاق لے کے جس لئے گھر نو ٹری نا انہاں دی شادی جڑی سی وہ وٹے سٹے تے ہوئی سی، اے ادھر سی تے اس خامد دی پہن جڑی سی نا یہ دے پراوال سی، انہیں جدو سنیا بھی میری پہن نو طلاق ہو گئی ہے انہیں او دی پہن نو طلاق دیتے گھر بھیج دیتا۔ ایک گھر وسان دے پہ جے کہ بگاڑ دے پہ جے۔ اللہ دی قسمیں عورت نو جنہ مقام اسلام نے دیتا ہے نا، اور جڑی نیک بی بی ہے نا، نیک بی بی وہ اس پواڑے سے پہندی ہی نہیں۔ انہیں سنے ہے کہ سونے نبی نے فرمایا ہے، صحابی آئے رضی اللہ تعالیٰ عنہ، وہ آندھا سونیا میں فلانی بادشاہی فلانی بادشاہی فلانی بادشاہی گیا، بادشاہ تخت تے بیٹھا ہے، لوگ آ رہے ہیں اور انہوں آ کے نا پہلے سجدہ کر دیں تے پھر وہ دے سامنے کو درخواست رکھ دیں، سونے نبی جی وہ تا دنیا دا بادشاہ ہے تو جہانہ دا بادشاہ ہے، سانو حکم کرو اسی توانو سجدہ کریے۔ آقا سونے محبوب پیغمبر فرماندے نے علیہ السلام کہ سونے ہو اگر سجدہ کسے نو جائز ہوندا نا تے میں بیوی نو حکم دیندہ جدو تیرا خامد کر آوے پہلے انہوں سجدہ کریں بعد اندر او دیتے روٹی سامنے رکھیں۔ اسلام ایک ایسا مذہب ہے کہ جن نے اس بی بی دا احترام کروایا ہے۔ اللہ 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 دنیا تے اسی تسی آئے نا خیر نال، جس لئے اساں تساں جس گھر دے اندر آئے اس گھر دے جی گھر والے انہوں بڑی خوشی ہوئی، پتر ہویا پوترا ہویا دوترا ہویا ہے جی مبارکہ لئی جا رہے ہیں، جس لئے یہ جڑا آیا ہے نا یہ زبان حال نال اودے نال گلاں کرن لگ پیندا ہے، آندا اللہ سونیا بھوک لگی ہے روٹی چاہیے دی، روٹی منگا کیویں منگا، طریقہ سلیقہ کوئی نہیں ہو آندا منگن دا۔ اللہ نے گھر دے جی نے کدے اندر جا رہے ہیں باہر جا رہے ہیں انہوں بلاواں کیویں بلاواں مینوں والی کوئی نہیں، کی آکھا انہوں انہیں گل سمجھائی اندروں اندر، انہیں آکھیا رو تو پویں روٹی تیرے کول آپ آ جائے گی، رو تو پویں روٹی تیرے کول آپ آئے گی، تم ہی رویا ممی رویا ہے جی، پتہ نہیں زرداری ادو رویا کہ نہیں رویا، ہوں تو جاندیاں روندا پیا ہے نا ہے جی۔ تے آسمان تو آواز آئی، فرمایا لم نجعل لہ عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین۔ اللہ جڑا ہے نا علماء بیٹھے نے، میں طالب علم علماء دا خادم ہاں تے مرکزی جمعیت اہل حدیث پاکستان دا جماندرو کارکن ہاں، جراثیم کدے لیڈری دے ہوئے نہیں آئے نہیں، اللہ اے دے اندر ہی دنیا تو لے جائے تے بڑی سعادت مندی ہے جی۔ فرمایا
अल्लाह होर भी इंतजाम कर सकता सी, तेरी मेरी गिज़ा दा होर भी इंतजाम कर सकता सी, लेकिन जरा इंतजाम किया है ना अल्लाह करीम ने, जिसने तू मैं रोया दौड़ी दौड़ी आ रही है। कौन है? माँ। कौन है? माँ। माँ फरमाया लम नजअल लहू ऐनैन व लिसानन व शफतैन व हदैनाहु नजदैन। दो अखां दित्तियां, एक जबान, दो होंठ अता कीते, मां दी छाती ते दो दुध दियां नहरां जारी कर छड़ियां। ये सब तो पहले अगर आई है ना ते मां आई है, बीबी आई, औरत आई है जी। इंतजाम किया मेरे अल्लाह करीम ने। वो बाप के जरिए भी करवा सकता सी, क्यों जी करवा सकता सी। उदों फीडर भी पैदा करवा सकता सी, ये फीडर वाली कौम तो बाद चाहिए ना है जी। उदों होर इंतजाम भी कर सकता सी, लेकिन औरत को इंतजाम करवाया किन्ने? अल्लाह करीम ने। इथों मां का पता लगा कि मां भी कुछ है। और उन्हें दसन वाले ने दसिया कि लोगों, मां एक ऐसा रिश्ता है, मां एक ऐसा रिश्ता है कि कायनात अंदर एहो जा रिश्ता कोई नहीं। बाबा वारिस आंदा है उच्चियां लम्मियां टालियां ते घड़ियां जिन्हां दियां छावां, हर चीज़ बाजारों लभदी नहीं, लभदियां मावां। मां मां ही है। बच्चा बाहर जा रहा है, दूसरे मुल्क जा रहा है, तैयारी हो रही है ते मिलता जा रहा है। बीवी आंदी है कि पैसे बहुते सारे लैके आया जे, सूट बूट भी ले आया जे, कुछ जेवर भी बनाई ले आया जे। ये मुड़ मुड़ मौके नहीं मिलते, ये उन्होंने समझा रही है। कौन है? गवर्नमेंट है जी, उन्होंने समझा रही है। ते कोल बेटी खलोती सी, आंदी अब्बू मेरे वास्ते ना खिलौने लैके आया जी। बेटा आंदा अब्बू जी मेरे वास्ते घड़ी लैके आया जे। मां इस तरह दीवार ना लगी, मां दे कोल चला जाता है, अम्मा तेरे वास्ते की लैके आया, मैं तू भी कोई बोलना दस तो सही ना। मां दियां अखां डुल पैंदियां ने, मां रोन लग पैंदी आ ते खिच के फड़ के अपनी ओदी जिहड़ी बाजू है ना अपने सीने नाल खिच के ला लैंदी आ। आंदी है पुत्रा मैनू दुनिया दी कोई चीज़ नहीं चाहिए, बस खरीयत नाल तू वापस आ जाई। हर रिश्ता जिहड़ा है ना वो ये कहेगा भी मैनू आ लिया दी यार, चल यार ए लई आवी, चल मेरे लिए ओ लई आवी। लेकिन मां कहती है मैनू कोई चीज़ नहीं चाहिए, बस इको ही है भी तू खरीयत नाल वापस आ जाई। ये गल करेगी ते मां करेगी, होर इहो जी गल कर सकदा? मेरे वीर मेरे भाई एवं चंद चंद गुजारिशात करनिया ने। अल्लाह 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 वो ये ने भी नेक बीबियां का तस्करा करना चाहना। एड़ा बिल बनाया है ना, ये मैं समझना औतरियां वास्ते बनाया है। किन्ना वास्ते? किन्ना वास्ते बाबे? हो औतरियां वास्ते है जी। जिहड़ियां नेक बीबियां ने ना वो कदे इहो जिहा काम नहीं करनगियां। जेड़ा इन्हें करवाना है वो इहो जिहा काम कदे नहीं करनगियां। जिन्हां दे मापे सियाने होंदे ने ना, सियाने। हाँ हाँ, मैं मेरी जमात इस बात की कायल है कि तशद्दद जिहड़ा औरत है वो हराम है। मारना पिटना, एवं ही मारी जाना, एवं ही जनाब उन्होंने कुटी जाना, डंडे फड़ लेने ते ये वो कीती जाना, इस्लाम इहदी इजाजत नहीं देंदा। तेजाब सुट देना है जी, अग ला देनी, असी इहदे कायल नहीं। सोने नबी ने यह बात नहीं फरमाई। अल्लाह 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 मेरे पैगंबर ने ना यारो बड़ी अजीब जी बात फरमाई है। फरमाया अपने ना घर वालियां दे नाल अच्छा बर्ताव करया जे, खैर करया जे, भलाई करया जे। मैं अपने घर वाले नाल बेहतरी करया करना। कौन कह रहा है? सोना मुहम्मद कह रहा है सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह अल्लाह अल्लाह। ते मेरे वीर मेरे भाई फरमाया कि जिहड़ा तशद्दुद है ना वो हराम है, वो हराम है। लेकिन एक बंदा गैर बंदा जिहड़ा है, अखबार च पढ़ते पे हैं, वो खामद नहीं, वो जनाब इन्हें मैनू रिश्ता नहीं सी दिता, ये घर वालियां ने, लिहाजा मैं ये तेजाब डोल देना। तेजाब डोल दिंदा, ਉਹਦੇ ਚ मर्द का की कसूर है, खामद का की कसूर है? इनू किवें रोकोगे? इन्हां चीज़ां नू किवें रोकोगे? और ये इस बिल दे नाल रोकोगे?
یہ تو تسی بل بنایا بیچارے مرداں واسطے ہیں، تحریک مرداں اسی شروع کر چھڈی ہے تواڈے حقوق دی بحالی واسطے۔ جڑی نیک بی بی ہے نا، وہ میرے نبی سونے محمد صلی اللہ علیہ وسلم نا ایک دن جناب فاطمہ الزہرا دے کر گیا، بیٹی دے کر گیا، تے جا کے پوچھیا بھی علی کتھے آ رضی اللہ تعالیٰ عنہ، تے فرمان لگیاں بس جھگڑا ہویا ہے میرے نال، نبی دی بیٹی نال علی دا خامد دا جھگڑا ہویا ہے، تے بس اس طرح باہر نکل گیا نے، تے میرے نبی اتھوں اترے نکلے کرو نکلے تے ستے مسجد نبی دی اندر آ گئے، اگے ویکھیا تے علی زمین تے لیٹے، نبی نو پتا سی بھی علی جڑا ہے او دی دوڑ کتھوں تک ہے، مسجد تک ہی ہے جی۔ آج نوجوان کتھوں ملے گا، ہیں کتھوں لیندے ہی نہیں جے نا، لاہوروں آندا لاہوروں ہے جی۔ آج نوجوان کسے نکر تے لگا ہے، رات براتے ٹرے پھرنے آ تے آ ایک بٹیرا جیا، یہ دے فائدے بڑے نے بٹیرے دے ہے جی، بٹیرے دے فائدے بڑے نے، وہ بٹیرا جیا کان نال لا کے گلاں کیتی جاندا ہے، پتہ نہیں کتنے نال کیتی جاندا ہے۔ اللہ اللہ اللہ، نبی نو پتہ ہے کہ علی گیا ہے تے مسجد چ گیا ہے، علی زلیٹے نے انہوں ٹھوکر مار کے نا پاؤں دی، فرماندے نے قم یا ابا تراب، اور مٹی دیا پیووا اٹھ کھلو، اللہ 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 اٹھے، میرے نبی نے کپڑے چاڑے، کدے اور کدے علی دے نہیں، نال دوسرا لفظ بھی بولو ہے جی، داماد دے کپڑے چاڑے، مٹی چاڑ کے نا انہوں نے نال لئی آئے نے، نال لے آ کے گھر دے اندر آ کے نا چار پائی تے بہ گئے، ادھر علی بٹھا لیا ہے، ادھر فاطمہ الزہرا نو بٹھا لیا ہے، علی نو بھی سمجھایا ہے، فاطمہ الزہرا بیٹی نو بھی سمجھایا ہے جی بی بی یہ تیرا خامد ہے، آج کی آندے ہو مجاجی خدا ہے، مجاجی بی بی ہے ساڑا مجاجی خدا ہے جی، انہوں نے سمجھایا ہے، سمجھا کے نا تے جڑیاں گلاں باتاں سن ختم کراتیاں، آج کل دی نا جڑی خیر نال ہین وچ ہین ساریاں ہی نیک نہیں، ہین وچ رولے بھی ہین، جس لئے رولا پہ جانا نا، ہوں یہ بٹیرا لا کے نا ہاتھ تے ٹیلی فون کر دے، مینوں بڑا ماری جاندا جے، اچھا چل توں پھر اس طرح کر رکشا پکڑ دے سیدھی گھر آ جا۔ ہائے ایتھے میرے نبی نے کی فرمایا ہے، سونے نبی نے کی فرمایا ہے، جے جھگڑا ہو جائے نا، فرمایا پھر ایک مرد والو لے لو تے ایک عورت والو لے لو، دونوں نو بٹھا کے انہاں دی صلح کروا دیو۔ اور قرآن نے کی فرمایا ہے، فرمایا فوائزوہن، انہاں نو نصیحت کرو، سمجھاؤ، وعظ کرو، اور جے بی بی پھر بھی نہ اوکھے ہی بولے وکھیوں ہی بولے، پھر فرمایا ہے او دا بسترہ علیحدہ کر دیو، خامد جیڑا بسترہ بیوی دا رس کے تجھے نال والے کمرے چلا جائے ادھر سون لگ پوے ہے جی، ایک قرآن ہے جی۔ پھر فرمایا ہے جے پھر بھی ٹھیک نہ ہوئے وَضْرِبُوهُنَّ، ہاں یہ نہ جا کے ان ڈانگ ہی پھڑ لیا جے بھی کیا گئے چنگ والے مولوی صاحب کی انہوں مارو، پھر یہ نہیں نہ مارو، وَضْرِبُوهُنَّ یہ نہیں بھی ہڈیاں ہی توڑ کے پھر انہوں نے گھر بھیج دیو، تھوڑی جی ٹکور کرو، تھوڑی جی بھی تو سدھی ہوندی نہیں بھائی، جڑا آ فارمولا نا میرا سونے محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم دا، اللہ دی قسمیں اے نا کرانو جوڑن والا نسخہ ہے، خامد نو بھی سمجھایا ہے، بیوی نو بھی سمجھایا ہے، بیٹی نو بھی سمجھایا ہے، داماد نو بھی سمجھایا ہے، تے جے تھانے اطلاع کر دے وے بیوی تے خامد برداشت کر دا ہے، کیوں بے بابے ہو تینوں کیوں میں پتا بابا تو دیسی جیا بندہ ہے، کوئی بھی برداشت نہیں کرے گا، بی بیو کدے ایک قدم نہ اٹھایا جے پھر میں چلی ہوں تھانے، نہیں تو پھر کاری جائیں گی پیکیاں دی ٹر جائیں گی تینوں رکھے گا نہیں۔ آؤ جڑیاں نیک بیبیاں دا میں تذکرہ کرن لگا ہاں، ایک بی بی ہے تے آندھی کی بھئی یہ پیڑ سے نا بچہ ہے، پیڑ سے بچہ ہے تے کیا کی رہی ہے، آندھی ہے معافی بطنی محررہ،
ما فی بطنی محررہ، جڑا میرے پیٹ وچ نا میں اللہ واسطے انہوں آزاد کر چھڑے ہے، اے اللہ واسطے آ۔ جس لئے پیدائش ہوئی او دا ذہن ایسی پی اللہ بیٹا دے وے گا، میں انہوں جا کے اجے جناب اللہ دے کر دے اندر جمع کراواں گی بھی لو بھی میرے کولوں اے میں دیر چھڑے ہے۔ تسی جانو تے اے جانے اللہ نے انہوں بیٹی عطا فرما دیتی آ، جس لئے بیٹی مل گئی۔ اللہ سونے میں تا بیٹا منگیا ہو سکتا سی بیٹا ہوئے آ، لیکن آتا بیٹی مل گئی آ، لیکن چونکہ میں تیرے واسطے نظر منی ہے تے میں انہوں تیرے کر دی اندر جا کے دے آوام۔ بیٹی جا کے جمع کرائی، کروا جڑے اس کر والے سن، اللہ دے کر والے سن نام عبادت خانے اندر چلی گئی۔ او دی جڑی انتظامیہ انہاں کیا ہوئے یارو یہ تا بی بی ہے تے بی بی نو اسا کیویں پرورشاں کرانگے۔ اللہ دا فرمان آ جاندا ہے، فرمایا ہوئے اس طرح کرو اپنی کلمہ جیڑیاں جے نام او پانی دی اندر سٹ دے وہ، پانی جدروں آ رہا ہے، جدر پانی آ رہا ہے ادھر نو قلم جدی چلی جائے، قرآن جدر نو جدی قلم ادھر نو ٹر جائے گی، او ایدہ پرورش کرنے والا بن جائے گا۔ پانی چی کچھ شاید سٹو نا کدھر نو جاندی ہے؟ جدر پانی جاندہ ہے، لیکن رب دے کام نے نا فرمایا تسی جناب قلم سٹو گے جدروں پانی آ رہا ہے قلم ادھر نو جدی ٹر پئی نا میں او دا انہوں پرورش والا بنا دے مانگا۔ پانی چل دیا جس لئے کلمہ سٹیاں نام ساریاں کلمہ جدر پانی جا رہا ہے ادھر ٹریاں جا رہی ہیں تے جناب زکریہ پیغمبر دی کلم جدروں پانی آ رہا ہے ادھر نو چلن لگ بھئی رب اللہ ادھر نو کلم چل پئی۔ جناب زکریہ دیا ڈیوٹیاں لگ جاندیاں نے، اس بی بی دیاں پرورشاں کرنیاں نے تے توں کرنیاں نے۔ اللہ بی بی حجرے دے وچ بند کر دیتی جاندیاں، انہاں دا خیال رکھ دے نے، باروں چیز لیا کے دین دے نے، کھان پین دا سامان لیا کے دین دے نہیں۔ اللہ تالا مار کے ہوئے چابی اپنی جیب وچ پا لیندے نے۔ اللہ ایک ویلا آیا چابی لائی، تالا کھولیا، دروازہ کھولیا، اللہ تے اندر ٹر جاندے نے۔ بی بی دے نالے جناب پرورش رب نے ڈیوٹیاں لگائیاں، نالے رشتے وچوں انہاں دے خالو جی پہ لگ دے نے۔ اللہ جس لے ویکھیا بی بی کو ویکھیا بے موسم پھل پہ ہوئے نے۔ اللہ تے بے موسم ایک بے موسم دوسرے اس علاقے دے ہے ہی نہیں۔ اللہ ویکھیا پوچھن والے نے پوچھ دے نے، فرما دے نے قال یا مریم انا لک ھذا، اے مریم صدیقہ اے پھل کتھوں آئے؟ باروں چیز لیا کے دیما میں دیما، تالا کھولا میں کھولا، چابی میری جیب چے، ارے جناب باری اتے روشن دان ہے کوئی نہیں، کسے نو اس بالے اس پاسے آن دی، کسے نو اجازت کوئی نہیں، اے پھل کتھوں آئے ہی؟ اللہ تے بی بی مریم صدیقہ فرمان دیا نے آندیاں ہون گیا، میں دا ترجمہ آندیاں ہون گیا، چابی تو آڈے کول پوچھ دے میرے کولو جے، دروازہ تسی کھولو تے سوال میرے کولو پہ کر دے جے۔ اللہ جڑا اگوں انہاں جواب دیتا ہے سونے دے پانی نال لکھن والا ہے، فرما دیا نے قالا تو ہوا من عند اللہ، اے پھل میں نو اللہ نے دیتے نے، رب نے پچائے نے۔ اللہ رب میرا اے ہو جیا ہے، انہوں تالے کھولن دی بھی لوڑ، انہوں دروازے کھولن دی بھی ضرورت، او بند تالیاں بند دروازیاں دی اندر بھی پچا دیندہ ہے کہ ہو جیا۔ ان اللہ یرزق من یشاء بغیر حساب،
اللہ میرا اے ہو جیا ہے بغیر حساب تو جنہاں نو چاہندا ہے رزق عطا فرما دیندا ہے میرے ویر میرے بھائی اے ہوئی مریم صدیقہ ہے نام جدو جوانی دیاں دہلیجاں نو پہنچیاں نہیں اللہ اللہ ایک مقام تے تشریف فرما نہیں ایک آن والا آئے آ کے جس لئے انہاں ویکھیا ہے اے تو کون ہے تو چلے آ جا ایسی اینا کمہ والے اسی اینا کمہ والے نہیں اے تو ٹر جا جڑا او آیا ہے نواندہ بی بی میں آپ نہیں آیا انما انا رسول ربی کی لے آہبا اللہ کی غلامن زکی اے بی بی میں آپ نہیں آیا میں نو تو اس کھلن والے نے کھلیا ہے میں اتوں تینو بندہ بشر لگ دا پیاں تے میں وچوں رب دا فرشتہ نوری ہے ایک سنیہا دین واسطے تینو آیا اللہ اللہ کی سنیہا لے کے آیا ہے تے کدا سنیہا ہے اے اللہ تینو ایک پتر دی خوشخبری دین دا پیا ہے تے بی بی بول پہندی ہے جناب مریم صدیقہ بول پہندیاں نے اندیاں نے لم یم سسنی بشر ولم اکو بغی اللہ اللہ اجے تک میرا نکاح نہیں ہویا نہ میں فاشا تے بدکار ہاں مینوں پتر کیویں ہوے گا اے بھی گل دسو نا اے مینوں پتر کیویں ہوے گا بی بی تو آنی اے پتر کیویں ہوے گا سانو انہاں گلاں دا پتہ کوئی نہیں ارے جن نے بھیجیا ہے نا جن نے سانو سنیہا دے کے تیرے ول پہنچایا ہے اللہ اللہ لم یمسسنی بشر ولم اکو بغیا اے بی بی او جڑا دین والا ہے نا او دے واسطے بڑیاں آسانیاں نہیں او تا بغیر باپ تو بھی اولاد دے سکتا ہے قال كذلك قال ربك هو علي هين ولنجعله آية للناس ورحمة منا وكان أمرا مقضيا بی بی او دے واسطے تے کم مشکل ہی کوئی نہیں بغیر خامت تو اولاد آج کوئی کہے جی میں بغیر خامت تو اولاد لے لئیے انہوں جتیاں پہن گیا یہ رب دے کرشمے نے موڑ نے حضرت مریم صدیقہ نو نا اللہ نے بغیر خامت تو اولاد عطا فرمائیے اس لئے وقت پیدائش آیا نا تے بی بی پریشان ہے اللہ اللہ فرمان دے بی بی پریشان ہون دی لوڑ کوئی نہیں آندھئے مت قبل ہذا وکنت نسیم منسیا فناداہا من تحتہا اللہ تحزنی قد جال ربک تحتک سریا وحزی الیک بجذ النخلا تساکت علیک رطبا جنیا فکلی وشربی وقری اینا فاما ترین من البشر احدا فقولی انی نظرت للرحمن الصوم فلن اکلم اليوم انسیا فاتت به قومها تحمل قالوا یا مریم لقد جئت شیئا فریا یا اخت ہارون ما کان ابوک امرا سوء وما کانت امک بغیا فاشارت الیہ قالوا کیف نکلم من کان فی المہد صبیا قال انی عبد اللہ بی بی کیوں پریشان ہے اب ایک نا چشمہ پانی دا میں تیرے واسطے جاری کر دیتا ہے اللہ سکا تنا کھجور دا انہوں ہلارا دے میں گی میں ترو تازہ کھجوراں تیرے واسطے اتار دے مانگا کھجوراں کھائی جا پانی پیتی جا اپنے پتر وال ویکھ کے اکھاں ٹھنڈیاں کیتی جا یا اللہ میں قوم کل جانا ہے اللہ برادری کل جانا ہے قوم نے معاف کرنا نہیں انہاں نو کی جواب دے مانگی اللہ فرما دینے میں او دا بھی انتظام کر چھڑی ہے جدو قوم کل جائیں قوم تینو سوال کرے نا انہوں آکھی میں بولنا نہیں کیونکہ میں رب واسطے روزے دی نیت کیتی ہوئی ہے قوم کل پہنچ یہاں پتر چکی ہے کیوں جی پتر چکی ہے جی جناب عیسیٰ نے اٹھایا ہے
اللہ اللہ لفاتت بہی قومہا تحمل قالوا یا مریم لقد جیت شیئن فریا، اے مریم ایک ہی لوڑا مار لے اندائی، اے ہرون دیے پینے نہ تیرا باپ ہو جیا، اللہ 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 نہ تیری ماں ہو جائی، تو ایک ہی کم کر چھڑیا ہے۔ انہیں اشارہ اپنے پتر وال کر دیتا ہے۔ 16واں پارا جے سورہ مریم جے اللہ دا قرآن جے، اللہ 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 بی بی نے اشارہ پتر وال کیتا ہے، انہوں پوچھو ارے قومان دیئے قالو کیف نکلمو من کان فی المہد سبیا، اے بی بی سانو چار دی پئی ہیں، ارے کدے پنگوڑیاں دے وچ بھی بچے بولے نے، ایک دے گلا کرنے لگ دے نے، ایک ہی میں گلا کرے گا۔ اللہ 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 میرے ویر میرے بھائی میرا رب ہو جیا جے اہل حدیث ہو تانوں اہل حدیث ہونا مبارک، وابی ہو تانوں وابی ہونا مبارک۔ اللہ دی قسم میرا اللہ میرا رب نام، ارے چل دیاں زبانہ بند کر دے وے تے میرا اللہ پرے مجمع دی اندر زبان بند کر دے وے میرا اللہ، جے قوت گویائی بچیاں نو قوت گویائی عطا فرما دے وے اوہ صرف میرا اللہ۔ جناب عیسیٰ بول پہ فرمان دے میری ماں نو تانے علامے دین والیو قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنتو واوصانی بالصلاة والزکاة ما دمتو حیا وبرم بوالدتی ولم یجعلنی جبارا شقیا۔ اللہ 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 میرے ویر نیک بی بی نیک اللہ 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 تے ایک جگہ تھی نا دو بی بیاں کھلوتیاں نے تے ایک نا بابا جڑا ہے سفر کردہ کردہ اپنا وطن چھوڑدہ ہے جی اس کھو تے پہنچ جاندہ ہے، اس لئے اس کھو تے پہنچیا نا اگے ویکھیا پی لوکی اپنی بکری نو پانی پہ پلا آندے نے تے آ دو بی بیاں باپ پردہ خطونہ جڑیاں نے یہ پیچھے کو کھلوتیاں نے تو نہ بی بیاں دے کول چلے جاندے نے آندے نے ویمہ سپارا جے وَلَمَّا وَرَدَ مَا مَدْيَنْ وَجَدَ عَلَيْهِ أُمَّةً مِّنَ النَّاسِ يَسْقُونَ وَوَجَدَ مِن دُونِهِمُ امْرَأَتَيْنِ تَذُودَانِ قَالَ مَا خَطْبُكُمَا قَالَتَا لَا نَسْقِي حَتَّىٰ يُصْدِرَ الرِّعَاءُ وَأَبُونَا شَيْخٌ كَبِيرٌ۔ اے بی بیو تسی اپنیاں بکریاں نو پانی کیوں نہیں جے پلا دیا؟ اے پانی کیویں پلائیے باپ ساڈا بڑھا ہو گیا ہے، ویر ساڈا موسیٰ آکھیا نہیں تسی کلیاں مال چراون آئیاں، پردے وچوں رو کر بولیاں شعیب نبی دیاں جائیاں، اگے آندہ سی نالے ساڈے تے ساڈا باپ پیارا، موسیٰ آکھیا نہیں ہون کیوں نہیں ہو آندہ تو آڈا باپ پیارا، لڑکیاں دیا نے باپ یا ساڈا بڑھا ہویا تے ویر نہ ساڈا کوئی، تاں اسی کر تو باہر آئیاں تے اے مجبوری ہوئی۔ جناب موسیٰ علیہ السلام سقالہما ثم تولا الى الظل فقال رب انی لما انزلت الی من خیر فقیر۔ ارے موسیٰ کلیم نے انہاں دیاں بکریاں نو پانی پلا دیتا ہے، پانی پلا کے آپ ایک درخت دی چھاں میں بہ جاندے نے تے رب نال تار جوڑ لیندے نے، آندے نے عرشاں والے ربا بھوک لگی ہے روٹی چاہی دیئے میں تیرے دردہ فقیر تے محتاج ہوں، پہلے سودا کر لیندے آندے بی بیو میں تو آڑیاں بکری نو پانی پلاواں گا تے تسی نا میں نو روٹی بھیجیا جے، ہو سکتا سی نا اللہ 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 تے یہ بھی ہو سکتا بی بیو میں تو آڑیاں بکری نو پانی پلان لگا تے تسی بالٹی لسی دی بھیجیا جے،
ہائے اللہ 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 اور یہ بھی وہ کر سکتا سی لیکن میرے جڑے نا میرے وہ اے ہو جیا کام کر دے نہیں میرے اے ہو جیا جڑے آج ہوں پہ جمعرات پری برات ماں پا روٹی اسی جماندرو یتیم آئے جگہ جگہ تے منگتے لیکن انہیں کی کیا ہے انہیں کیا رب انی لما نزلت الیہ من خیر الفقیر اللہ میں تیرا فقیر محتاج روٹیاں تو دین والا روٹی منگن والا میں تیرے کو منگتا پیا ہے اللہ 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 فرما دے لے تو روٹی منگتا پیا ہے تو روٹی منگتا پیا ذرا ادھر چاتی مارنا فجاءتہ احداہما تمشی علی استحیاء قالت ان ابی یدعوکا لیجزیک اجر ما سقیت لنا فلما جاءہ وقصا علیہ القصص قال لا تخف نجوت من القوم الظالمین اللہ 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 بیبیوں آئی بیبیاں ہے زمین تے ٹری ہے زمین تے اللہ اللہ موسیٰ نو بلان واسطے آ رہی شاہ پیغمبر دی صاحبزادی اوہ بکریاں چراون دو آئیاں موسیٰ نو بلان ایک آئی کیوں اونا جا کے نا دو مانے تے تعریفاں ہی بڑیاں کیتیاں ابا جی تسی آندے ہوندے سو بھی کوئی ملازم اچھا امانتدار ہے جی طاقتور مل گیا نا تے میں تو پیتیو ملازم رکھ دیاں گا تسی کر رہا کرو وہ بکریاں چراوے کرے گا تے آ جڑا ہے نا انہو لقوی امین او قوی بھی ہے امانتدار بھی ہے جی وہ جڑا اتھے بیٹھا ہے نا کھوتے اور ساڑیاں بکری نو پانی پلایا ہے ہائے اللہ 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 فرما نا جناب شاہ فرما دے ہون تو ایک جنی جا ہاں بھلا انہیں او دی امانت دا بھی پتہ چل جائے گا او دی امانت دا بھی انہیں پتہ چل جائے گا اللہ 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 بلان واسطے کائی اللہ فرما دینے الاستحیاء ایسی حیاواں والی ٹور زمین تے ٹریے اللہ نے او دی ٹور حیاواں والی دا آسمان تو قرآن بنا دیتا ہے اس لئے قرآن بن گیا بی بی آندی ہے تو انہوں میرے ابا جی پہ بلا دینے تے کیوں پہ بلا دینے جا ساڑیاں بکریاں نو پانی پلایا جائی او دی تو انہوں مزدوری دین لگا ہے اللہ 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 جناب موسیٰ کلیم پیچھے پیچھے بی بی اگے اگے اس لئے ٹری جا رہی ہے نام ارے ہوا نال گٹے تو کپڑا اڑ جاندہ ہے تے بی بی نو فرما دینے بی بی میں حیامہ والے خاندان دا تے اس طرح کر تیرے گٹیاں تو کپڑا اڑے میرے حیاء دا تقاضا ہے کہ میں او بھی نہ ویکھا او بھی نہ تکام اس طرح کر تو پیچھے پیچھے آ میں اگے اگے چلا گا جی آج کیا دے نوجوان یزدانی صاحب تسی آپ ہی مسئلہ کر دیو کہ بی بی اچانک با سامنے آ جائے جڑی پہلی جڑی نظر ہے نا پہلی نظر جڑی ہے وہ دیتے پہ جائے تے اللہ پہلی نظر معاف کر دیندہ ہے کیوں جی یہ میں ہی علماء اکرام ہے جی پہلی نظر اللہ معاف کر دیندہ ہے میں کہا جی ہاں اسی طرح ہی آنا جی پھر میری پہلی نظر ہے نا وہ بس میں دوجی کرنی نہیں بس پہلی رکھا گا تے 2-2.5 گھنٹے ہی رکھا گا ہائے اللہ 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 فرمایا بی بی میں حیاواں والے خاندان دا اللہ اللہ وہ فرمانے نے تم روٹی مانگدا پیا میں روٹی پکان والی دا انتظام کردا پیا شاہ پیغمبر نے ایک تھی دا نکاح کر چھڑیا تے کیتا کیویں فرمایا بھی تو نہ بھی 8 سال ساڈے گھر رہنا ہے 8 سال ساڈے کے قرآن 8 سال رہنا ہے جے 10 سال کر دے میں تو یار چل تیری مہربانی ہے کنے گھر کنا عرصہ رہنا ہے کنا کدے گھر او کدے نہیں کدے گھر کدے گھر سوریاں دے آج تسی کی آندے ہو کی آندے ہو جی سوریاں دے گھر جوائی او ہائے یہ 10 سال رہا سوریاں دے گھر 10 سال اللہ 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 آج تو بعد یہ نہ کیا کرو بھی سوریاں دے گھر جوائی ہے جی اللہ اللہ یہ پھر لمبی کہانی ہے 10 سال بعد جس لئے گیا نا بیوی نو نال لے کے پھر گل ادھر ہو ٹر پینی ادھر میں جانا نہیں میں جلدی چاہ گجرا والے پہنچنا اللہ دی توفیق نال تے میرے ویر میرے بھائی اللہ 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 جب یہ پچھلے دور دیاں بیویاں سن نا
آج دے دور دا پچھلے دور دا کچھ فرق ہے. جڑا پچھلے دور سی نا وہ مائیاں صبح سیری ویلے اٹھ بیندیاں ٹھنڈے پانی نال وضو کر دیاں تے پھر نا نفل نوافل پڑھ دیاں. نفل نوافل پڑھن تو بعد نا پھر جناب آندیاں نے جے ٹائم ہے چلو میں مدانی پا لواں نالے دودھ کا شروع کر دیتا ہے نالے زبان تے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما ما انذر آباؤہم فہم غافلون. یاسین دیا تلاوت ماں کرن لگ پیندیا اللہ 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 لسی مکھن تیار ہو گیا نالے یاسین مکمل ہوگی لسی مکھن کھان پین والے زمین تے راضی یاسین دیا تلاوتاں کیتیاں اور شمالا رب راضی ہو گیا. اللہ اللہ ہونا صبح دی نماز پھر ذکر اذکار پھر آندھی ہے چلو میں آٹا گن لوں نالے ماں آٹا گن لگ پیندیا نالے زبان تیا تبارک اللذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر. نالے آٹا گنیا گیا سورت ملک دی تلاوت ہو گئی. اللہ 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 ہونا دیا پترو توڑے سکول جان دا ویلا ہو گیا میں تو انو ناشتہ بنا دے ماں روٹی پکا دے ماں اللہ اللہ نالے ماں روٹی پکا رہی نالے زبان تیا سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. اللہ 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 میرے ویر میرے بھائی نالے جناب آٹا گنیا قرآن پڑھیا روٹی پکائی ذکر کیتا اللہ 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 اوے کر دے کم کاروبار کیتے نالے قرآن دیا تلاوتا میں تیرے کو پوچھنا فیصلہ کروانا جانا جدو اے ہو جی غذا تیار ہو گے اوے بچے دے پیٹ وچ جائے گی نا ولی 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 نہ بنے گا تے کی بنے گا ہے جی ہون کی ہے نالے آٹا گن دی پئی ہے نالے خامد نو آندی ہے انڈیا لا کی لا انڈیا لا. اب پیچھے تو بخار چڑھیا سی نا پورے ملک نو کہا دا میچ دا جت جاوے اللہ کرے جت جاوے ہے جی تے او پیج لمے اتھے میرا دل کردہ پی میرے کول آن نا تے نا سارے نو جتیاں دے ہار پا کے نا کرانو پیجیا جائے کیوں بھی ہمیں دے جبانوں ہیں اللہ اللہ پیسہ ضائع تے اخبار لکھ دا ہے پی سویرے میچ سی تے رات ہے نا فلانی دا نا ساری رات فلم ہی ویکھ دے رہنے کٹھے بہ کے ویکھ کیڑی فلم ویکھی سارے جوانوں نا انہوں نے بھی پتا ہے اللہ اللہ میں اخبار چ پڑھیا ہے جی ساری رات فلم ویکھ دے رہنے اور چولو جان دیو رب دے سامنے سجدہ ریز ہوا اللہ سامنے ہاڑے پاؤ او دے سامنے دعاواں کرو قوم تو آڈے واسطے دعا کر رہی ہے تسی او دے کلو دعاواں منگو اللہ کامیابیاں دے دے وے تے تسی اور مانو ویکھی گیا جو ساری رات ہائے اللہ اللہ انڈیا لا روٹی پک دی انڈیا لا جدو یہ ہو جی کی ذات تیار ہو کہ بچے دے پیڑ بچ جاندی ہے پھر کی ہے ولی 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 نہیں ولا جو کچھ لبدہ ول ول کے لئی آندہ ہے جو کچھ لبدہ ول ول کے نہیں میری ماں بہن تو سب تو پہلی درسگاہ ہے اپنے بیٹے دی تو سب تو پہلی درسگاہ ہے اللہ اللہ ایک ماں نا دنیا تو ٹر گئی کہ ماں دنیا تو ٹر گئی اللہ نے انہوں بیٹا دیتا ویکھنا نصیب نہیں ہویا موت آ گئی جس نے دنیا تو ٹر گئی دادی سنبھالیا رشتہ دارہ نے سنبھالیا بچے نے جس نے گلہ کرن لگا چھوٹیاں گلہ ایک دن دادی اماں دی پہ جاؤ مسیطے پہ آیا ہو مسیطے نہ جا کے نا کاری صاحب نالے کیا جے پہ دی ماں کوئی نہیں ہاتھ ہولا رکھیا جے ہاتھ ہولا حافظو ہاتھ ہولا ہے جی میں جو پڑھن گیا نا میں نے والد محترم لے گئے تے فرمان لگے کاری صاحب نو نبی نے سن کاری صاحب آندھے جی کاری صاحب آپ بچہ چھڑ چلے ہیں تے اے نا گوشت تو آڈا ہے تے ہڈیاں ساڑیاں سوانو کی پتا ہو دو پی یہ کی کیا گئے نے پی گوشت تو آڈا ہے تے ہڈیاں ہے پھر ساڑیاں نے تے تو آنو کی دے نا جی کچھ نہیں اسی علامہ نہیں دیاں گے اسی خوشی پڑھن لگ پہ تے حافظ قرآن کاری صاحب سے نبی نے سن ان کو ایڈی کی سوٹی سی کول کھلار کے نا پھر گٹیاں دے مار دے سن تے باز پتہ لگا بھی گوشت تو اینا دائے تے ہڈیاں سوائیاں دیا نے اللہ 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 بی بیو اپنے پتر نو حافظ قرآن بنا لے ہے ماں نا
اس لیے وہ دادی نے بھیجیا تے قاری صاحب کو بٹھا دیتا ہے. قاری صاحب نے پتر پڑھ بسم اللہ الرحمن الرحیم. جڑا بیٹا ہے نا وہ کو الفاظ پورے ادا نہیں ہو رہا ہے. آندا بسم اللہ الرحمن الرحیم. تے اللہ نے اس ماں دے درجے بلند کر چھڈے نے. مری ہوئی ماں دے درجے بلند کر چھڈے نے. تے آندی ہے وے درجے بلند کرن والیو اج میرے درجے بلند کیوں کیتے جے. دسن والیاں نے دسیا ہے اماں تیرا پتر جڑا دنیا تے رہ گیا سی نا اج انہیں پہلی واری بسم اللہ جے پوری طرح بسم اللہ تے نہیں کیا. اللہ نو اے الفاظ انہیں پسند آئے نہیں. اللہ نے تیرے درجات نو بلند و بالا کر چھڈیا ہے. اللہ اللہ اللہ. میرے ویر میرے بھائی نیک بیبیاں نیک اجے ہور بڑی ایک نا میرے نبی دا صحابی ہے تے آقا فرماندے نے کچھ شادی شدی ہوئی ہو اندا سونیا داڑھی بھی رکھی ہے تے نہ رنگ دا بھی کالا تے کتھوں شادی شدی کون دیندا ہے کالیاں نو کیوں بھی کون دیندا ہے کون دیندا ہے. آقا فرماندے نے اس طرح کر شہروں باہر نکل جا پہلی کٹیا چھوڑ کے نا دوسری کٹیا تی آواز دیں تے انہوں جا کے ایک کیا جڑا اندروں کوئی آئے نا انہوں کیا جے میں نے سونے محمد نے بھیجیا ہے صلی اللہ علیہ وسلم. میں نے ایک دن اخبار چ پڑھیا تے شکر گڑھ دے علاقے کے پنڈ جو تھا اوتھے نا برات گئی اس لئے برات بہ گئی کھادا نہ پانی شانی پلایا انہوں نے نکاح جے نہیں سی ہویا تے جس بی بی نے نال جانا سی جن نے نکاح جدا ہونا سی وہ اپنیاں سہیلیاں نو آندیے بھی جاؤ جا کے نا اپنے بھائی جان نو تا ویکھ کے آؤ. وہ سہیلیاں بھائی جان نو آ کے ویکھنا آئیاں انہاں جا کے نا اطلاع دیتی نہیں تیرا تا جڑا اپنا ہے نا ساڈا بھائی جان وہ داڑھی والا ہے. وہ کی ہے وہ دی داڑھی اچھا یہ نارو والدہ ہاں جی وہ داڑھی والا ہی انہیں اتھے رولا بات آندھی ہے میں نہیں جانا داڑھی والے نال ہے میں نہیں جانا انہیں 10 نمبریے نال جانا ہے. یہ ہوئی کہا نا رولا پیندہ گھر سے رولا پہ گیا ماں دوڑی ہوئی آئی آندھی انہیں کی سپ لڑی آئی کی ہوئی آئی اہے اماں تو میں نے دسیا نہیں پیو دی داڑھی والے نال میں نہیں ہو جانا. آندھی ہے کچھ شرم کر شریکہ برادری سارا کٹھا ہے نک نہیں رہنا ہون نہ کر. تو اگو آندھی ہے میں نہیں ہو جانا ہون اگو ترجمہ میں کرنا ہو دا پی توں جانا تو چلی جا پھر وہ داڑھی والے نال نہیں گئی پھر وہ نہیں گئی. اللہ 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 انہیں دروازہ کھڑکایا تے شرم دا ماریا نا اکھاں نگاہاں نیچیاں نے اندروں ماں نکلی نا بڑھی جی ماں آندھی یہ جوانہ کیویں آیا ہے تے سکری آئی ہے بھلا تے بول سکتا نہیں. آندھا اماں تینوں کی دسا میں آپ نہیں آیا مینوں مدینے والے محمد نے بھیجیا ہے مینوں سونے محمد نے بھیجیا ہے. کیوں بھیجیا ہے اے اپنی لڑکی دا نکاح میرے نال کر دے وہ تیرے نال کر دے وہ رنگ ویکھے ہی کپڑے ویکھے ہی پتہ نہیں کیوں آزاد ہے کہ غلام ہے جی تیرے نال تے تکرار شروع کرتا ماں نے تکرار شروع کرتا جڑی اندر سی نا بی بی جی دے متعلق اعلان ہویا پیغام آیا سی وہ آندھی ہے پتہ نہیں ماں کس طرح گلا کیتی جاندی ہے تے جلدی نال دوڑ کے آئی آندھی ہے سونی نا اے اماں جان کدے نال گلاں کر دی پئی ہے او جوان ہے کی آندا ہے مینوں سونے محمد نے بھیجیا ہے اپنی لڑکی دا نکاح میرے نال کر دے وہ تے پھر تو انہوں کی جواب دیتا ہے میں کیا رنگ ویکھ کپڑے ویکھ. ماں نو آندھی ہے ماں چپ کر جا بولی نہ خاموش ہو جا اے دے وال نہ ویکھ جن نے بھیجیا ہے او دے وال ویکھ میں تا نصیباں والیاں میں تا قسمتاں والیاں. اللہ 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 ارے لوکاں دے رشتے لوکاں دیاں تیاں دے رشتے ماں باپ کر دے اللہ اللہ پائی پہنا کر دے میرا رشتہ خود محمد آپ کر دا بھی ہے. اللہ اللہ میرے ویر میرے بھائی نیک بیویاں اے ہو جائیاں ہوندیاں نے. اللہ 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 میرے ویر میرے بھائی تینوں ایک گل سنا دے باہروں اشارہ ہو رہا ٹیلی فون موبائل وکھائی جا رہے ہیں بھی ادھروں موبائل آ رہے ہیں گجراں والے بار بار آئی جا رہے ہیں. اللہ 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 آجری بی بی بیٹھی ہوئی ہے نا اے بی بی ہے نا اللہ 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 سامنے بیت اللہ ہے بیت اللہ دے سامنے بیٹھی ہے
تے کولو دے پتر جیڑا ہے نا اکھاں تو نبینا ستا پیا ہے تے اکھاں دی جڑی بنائی ہے نا حکیمہ طبیباں ڈاکٹراں نے آکھیا ہے دی بنائی واپس نہیں مل سکتی واپس نہیں آ سکتی میرا عقیدہ ہے ماں دعا کرے رب موڑدا نہیں ماں دعا کرے رب موڑدا نہیں ماں دعا کیتی اللہ سونیا بیت اللہ والے اشارہ کر کے آندی ہے وے اس کر دیا مالکا اس کر دیا مالکا انہوں اکھاں توں دے انہوں حافظ قرآن میں آپ بناواں گی ماں آئیے اللہ دعا کر کے نا ماں سو گئی صبح سیری ویلے والا مؤذن بولے ہے پھر حرم دا مؤذن نہیں اللہ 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 اندہ حیاء الصلاة حیاء الفلاح اٹھو لوگو اٹھ جاؤ تہجد دا ویلا ہو گیا جے تہجد دی نماز پڑھ لو نا ماں اٹھی انہیں نبی نے پتر نو بھی اٹھا لیا ہے اٹھ نبی نے رب راضی کرن دا ویلا آگئی آیا سیری ویلا ہے نا اس ویلے دیاں عبادتاں اس ویلے دیاں تلاوتاں رب نو بڑیاں پیاریاں لگ دیاں نہیں اللہ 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 ارے آکے مسلاة لدلوک الشمس الى غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتحجد بہی نافلۃ لکی عسا ان یبعثک ربک مقاما محمودا ماں اٹھی نبی نے اٹھایا اٹھ نبی نے نبی نہ اٹھے آئے اکھاں ملیاں ہوئے رب نے بنائی واپس دے چلی اللہ نے پھر اس ماں دیاں دعاواں رنگ لے آندا حافظ قرآن بنیا حافظ حدیث بنیا ماں دیاں دعاواں رنگ لے آندا ایک وقت آیا محدث بن گیا ایک وقت آیا امام المحدثین بن گیا نبی دے فرمان کٹھے کیتے حدیثاں کٹھیاں کردہ دو نفل مسجد نبی جے پڑھ کے پھر حدیثاں لکھ دا اللہ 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 انہیں کتاب لکھی او دا نام رکھیا صحیح البخاری امام بخاری رحمت اللہ علیہ میرے ویر میرے آوی ایک مائی ایک بی بی ہوں ارے جناب روٹیاں 3 پکائیاں پکا کے کھان لگے باہر دروازہ کھڑ گیا آندے نے میں مسکینہ بھوک لگی روٹی چاہی دیئے ماں دیئے جا پتر حسن ایک روٹی انہوں دے آپ اسی 2 روٹیاں نال گزارے کر لواں گے پھر دروازہ کھڑ گیا میں یتیمہ بھوک لگی ماں دیئے جا پتر حسین ایک روٹی انہوں دے آپ اساج ایک روٹی نال گزارے کر لواں گئی پھر دروازہ کھڑ گیا میں قیدیاں قید چوہنے رہا ہو کے آیا سفر دراڈا کرنا ماں دیئے جاؤ پترو جڑی روٹی بچ گئی ہے انہوں دے آؤ اسی رب واسطے فاقہ کر لواں گئی اللہ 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 فاقہ کر کے سو گئے اور کر سارا سو گیا صبح سیری ویلے والا بولی ہے اے جبرائیل جی رب جلیل جا میرے سونے نبی نو صبح ان تو پہلے اطلاعات دے نام تیری صاحبزادی فاطمہ الزہرا انہاں دے گھر والے نے رات کم زمین تے آ کر چھڑی ہے اساں انہاں دے کم دا آسمان تو قرآن ہی بنا دیتا ہے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ نريد منكم جزاء ولا شكور